سرس دل کا نو رہ گئی مٹھی منزل کا نو رہ گئی مٹھی منزل کا نو صاحب خبر دل درد تو ماں دی نتی درد جگر ایویں دل ویسن گزر اصلو ندر اشاک دی سالار و سر کربل دے غازیان دے صدر مرسل محمد صلی اللہ علیہ وسلم دے پیسا مرسل محمد صلی اللہ علیہ وسلم دے پیسا جانو جی گئی مرسل محمد دے پیسا جانو جی گئی دل درد تم دینتی دعا فرماؤ اللہ تعالیٰ ساری کامیابی کو ہمیشہ دی کامیابی فرماؤ خوشی کو دائمی خوشی فرماؤ اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد و مبارک وسلم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين يا رب العالمين.